كرم چکوال تو کنزرکٹیو سکس آئی آئی ڈولا چکوال دا کوئی نہیں تیرے نال دا آئی تیز وے شوٹ آئی تیرک آئی مانیالا آئی کنگ آف ایشیا 36 نال تین چھکے لگا کر یہ مقابلہ جیت لیا آئی آئی مانیالا آئی کنگ آف ایشیا چکوال دا کوئی نہیں تیرے نال دا تمام دوستوں کا شکریہ نیکسٹ مقابلے کے ساتھ آپ کو جو